جمعے والے دن حضور اثر دی نماز پڑھائی تے 2 رکعتاں تو بعد حضور بیٹھے ہوئے سن تے کوئی کتا گزریا. حضرت سعد ابن ابی وقاص نماز دے وچ حضرت سعد ابن ابی وقاص نماز دے وچ دعا کر دیتی کہ یا اللہ تیرے نبی نماز پڑھا رہے ہیں، کتا کو گزریا، اینو برباد کر دے، اینو ہلاک کر دے. وہ کتا مر گیا. میرے آقا جب سلام پھیریا تو حضور نے فرمایا من الداعی منکم علی ھذا الکلب، حضور نے فرمایا اس کتے واسطے بد دعا کنے کی تھی؟ فلم یتکلم احد، کسی نے جواب نہ دیتا. فعاد الکلام، حضور پھر پوچھا کہ کنے بد دعا کی تھی اس کتے واسطے؟ وقال سعد انا الداعی علیہ یا رسول اللہ بے ابی انت و امی. حضرت سعد کہا یا میرے ماں باپ آپ تے قربان ہون، میں بد دعا کی تھی. حضور نے فرمایا کیوں کی تھی؟ عرض کی تھی تسی نماز پڑھا رہے سی، اگوں کیوں لگیا؟ حضور نے فرمایا کس لفظ نال تو دعا کی تھی؟ حضرت سعد کہنے لگے میں دعا کی تھی سبحانک لا الہ الا انت یا ذا الجلال والاکرام اہلک ھذا القبل قبل ان یقطع علی نبیک صلاتہ. یا اللہ ایک کتا کو گزر رہا تیرے نبی دی نماز پڑھاندیا اس تو پہلے کہ کتا کوئی دائیں بائیں ہوئے، اپنے نبی دی نماز دی حفاظت کر دے، انہوں برباد کر دے، ہلاک کر دے. کتا نبی دے اگوں لگے تے صحابہ گوارا نہ کر، کیا متعمل لنگی جا رہے سی. تو میرے آقا و مولا نے فرمایا سعد اگر اے جڑے جنہ لا الہ الا انت یا ذا الجلال والاکرام کے کلمات نال دعا کی تھی نا، کوئی مشرق مغرب سارے واسطے دعا منگے تے اللہ دی دعا قبول کر دے. کتا اگو حضور دی نماز دے لگے تے حضرت سعد نماز وچ دعا کر دیں، نماز کھڑے دعا کر دیں. سان کہتے کوئی ہلکی بات کرو، میں آکو تے بے زبان بھی لگے تے گوارا صحابہ نہیں کیتا. ہاں تو وہ بھی سعد ابن ابی وقاص، ہاں یہ حضور دے رشتے چ ماموں ہیں. حضور فرمانے ہوتے سن صلی اللہ علیہ وسلم اے ہو جا کسی دا ماما ہے تے سامنے لیاؤ.